ماشاءاللہ احسن جزا احسن حضرت قبلہ شاہ حضرت سید محمد عادل شاہ صاحب گیلانی زیدہ شرف ہو آپ الحمدللہ قرآن کریم فرقان حمید بھی تلاوت فرما کے ساجر کو عنہ فرما رہے ہیں اسٹیج جینت میرے طریقت رہبر شریعت شاہزادہ علی شان حضرت قبلہ بھی سید عزیز شاہ صاحب گیلانی آپ تشریف فرمانے حضرت علامہ مولانا قاری محمد کیسر ندیم جلالی صاحب آپ تشریف فرمانے حضرت علامہ جہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد طالب فریدی صاحب آپ بھی تشریف فرمانے میں دل دنیا تھا دے رہی ہیں تو شام دیکھئے نا عشق و محبت پیار خلوص دی محفل پاک اللہ پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے دنال اللہ پاک اپنی پاکیزہ بارگاہ جسم قبول منظور فرمائے میں کریم نبی رف نبی رحیم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ عقیدت و محبت پیار خلوص اس کل پیش کرنے واسطے دعوت دے رہے ہیں جہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد کیسر ندیم صاحب نے تشریف لیا اور اپنے پیارے انداز کے ساتھ ساڑھے کو بردان منظور فرما نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر بڑی سلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ یار یار اللہ توڑ نمانی یار یار اللہ توڑ نمانی تے بودا پیار سجدی کرنی کر یارو تے جھوٹا حرف زبان جو کرنا نہیں تے جو کچھ منگنا ہے حضور کوڑوں منگنا ہے کسے چھڑنی دید دنیا چھڑ دانگے صدف دامن حضور دا چھڑنا نہیں صدف دامن حضور دا چھڑنا نہیں تیرے صدقے تیرے صدقے محمد
سجاؤن والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا اور تو یوں علائے تو یوں وسلانا مولا نبی مولا علی داوی مولا تو یوں علائے تو یوں وسلانا مولا نبی مولا علی داوی مولا مولا نبی مولا علی داوی مولا اپنی ہستی نوالا سلون والیا اپنی ہستی نوالا سلون والیا اودے پیار وچ دنیا بناؤن والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا اور سونے اٹیاں دے مل وکھاؤنا اگر ملا کولوں ہاتھی مروانا سونے اٹیاں دے مل وکھاؤنا اگر ملا کولوں ہاتھی مروانا اگر ملا کولوں ہاتھی مروانا پیاسا کربل حسین ازمان والیا پیاسا کربل حسین ازمان والیا اودے پیار وچ دنیا سجاؤن والیا اودے پیار وچ دنیا
کسے دا توڑ دے نہیں، وہ کسی کو خالی بھی موڑ دے نہیں، موڑے جو خالی انہاں دے در تو، موڑے جو خالی انہاں دے در تو، کسے نو انجدار گدار نہ ملسی جہان سارا، پھر لباوے مدینے ورگی فضا نہ ملسی، خدا محمد نال تے آقا خالق تے نال راندن، خدا محمد کون راندن تے آقا خالق تے نال راندن، جدوں وی ملسن کہ ہک جا ملسن، جدوں وی ملسن کہ ہک جا ملسن، کوئی کسے تو جدا نہ ملسی جہان سارا، پھر لباوے مدینے ورگی فضا نہ ملسی، اے پھل تے کلیاں بھی ہیں سونے کہ چن فلک دا سونے، اے پھل تے کلیاں بھی ہیں سونے کہ چن فلک دا سونے، اے پھل تے کلیاں بھی ہیں سونے کہ چن فلک دا سونے، اے پھل تے کلیاں بھی ہیں سونے کہ چن فلک دا سونے، سارے سونے اکٹھے کر لے، میرے آقا ورگی ادا نہ ملسی، تو سارے سونے اکٹھے کر لے، میرے آقا ورگی ادا نہ ملسی، اے تک لے پھلوی تے تک لے چنوی تے پاوے تک لے تو جا کے چننو، اے تک لے پھلوی تے تک لے چنوی تے پاوے تک لے تو جا کے چننو، ہزار سونے جہان تے ملسن، ہزار سونے جہان تے ملسن، پر چہرے وردوہا نہ ملسی جہان سارا، تو پھر لباوے مدینے ورگی فضا نہ ملسی، آخری شعر، خدا جے بندیا توفیق دے جہان سارا تو چھان جا کے، خدا جے بندیا توفیق دے جہان سارا تو چھان جا کے، ہزار قاری قرآن دے ملسن،
خدا دیجے کم تلاش ہوئی تے میری من لے مدینے آجا مدینے تینوں خدا نے ملنا مدینے باجوں خدا نہ مل سی مدینے تینوں خدا نے ملنا مدینے باجوں خدا نہ مل سی جہان سارا تو پھر رواں میں مدینے ورگی فضا نہ مل سی۔ مجھے 15 منٹ ملے تھے، میرے 2 منٹ باقی رہ گئے ہیں، تو آخری میں پڑھ کے 2 شعر جاؤں گا۔ میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، میری جولی میں رہتے ہیں سدا ٹکڑے محمد کے، ازل سے محمد کے میری جولی میں رہتے